وی نونے وانگوں۔ واہ، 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 واہ۔ فرق وقت اچ نہیں ہے، ساڈے چ۔ انجے لہندا ہے، انجے چڑھدا ہے، دیواراں وی انجے وانگوں۔ انجے جگ تے خزاواں ہن، بہاراں وی انجے وانگوں۔ اور انجے 20 دہاکے ہن، ہزاراں وی انجے وانگوں۔ انجے کسیاں تے بنے ہن تے نہراں وی انجے وانگوں۔ یار میں اکثر ایہہ سوچیندا ہاں کہ او جیہی ڈین آ گئی اے، ضمیراں نوں نگل گئی اے، محبتاں نوں وی کھا۔ واہ، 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 مڑ پڑھیا ہے۔ اساتھوں تاں بزرگاں دی، ساڈی اگلا شعر ہے، اساتھوں تاں بزرگاں دی نشانی وی کھڑی گئی اے، نہیلا وی کھڑا بیٹھاں، مدھانی وی کھڑی۔ ہائے، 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 ہائے۔ اساتھوں تاں بزرگاں دی نشانی وی کھڑی گئی اے، نہیلا وی کھڑا بیٹھاں، مدھانی وی کھڑی گئی اے۔ او ساجی نویں کیں سانبھ رکھنی اے، پرانی وی کھڑی گئی اے۔ ہائے ہائے۔ نویں کیں سانبھ رکھنی اے، پرانی وی کھڑی گئی اے۔ کھڑی باغاں دے راکھے گئے، کھبانی وی کھڑی گئی اے۔ اور کدے جنگی، کدے جکڑ، کدے ویلن پنجالی دے۔ کدے جنگی، کدے جکڑ، کدے ویلن پنجالی دے، مربعے ویچ بیٹھے آں زمینداراں کنالی دے۔ مربعے ویچ بیٹھے آں زمینداراں کنالی دے۔ کدے جنگل گئے سگھنے، کدے راہ او کٹانگے گئے، کدے سوہنے کچاوے گئے، کدے بگھیاں تے ٹانگے گئے، کدے سوہنے کچاوے گئے، کدے بگھیاں تے ٹانگے گئے، اور کدے گئے حق غریباں دے، کدے حصے تے بھانگے گئے، اور کدے پگڑی وڈاون گئی، کدے وڈیاں دے سانگے۔ ہائے، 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 ہائے۔ کدے پگڑی وڈاون گئی، کدے وڈیاں دے سانگے گئے۔ ٹھلی صبراں دی دریا وچ جو بیڑی بوڑ بیٹھے آں، کنجوسی حرص چایا ہے، محبتاں لوڑ بیٹھے۔ واہ، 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 واہ۔ ساجی کدے دانداں دی جوگاں ہن۔ واہ۔ کدے دانداں دی جو، پنجابی ملن دے حوالے دے نال۔ واہ، واہ، واہ۔ اتنا استاد رکھیا نا، یقیناً گل دل ٹھر گیا۔ کدے دانداں دی جوگاں ہن، کدے کݨکاں دے پھلے گئے، کدے کݨکاں دے پھلے گئے، کدے دانداں دی جوگاں ہن، کدے کݨکاں دے پھلے گئے، کدے کھجیاں دے پتراں دے کھڑی سوہنے مصلے گئے۔ کھجیاں دے۔ کدے دانداں دی جوگاں ہن، کدے کݨکاں دے پھلے گئے، کدے کھجیاں دے پتراں دے کھڑی سوہنے مصلے گئے، اور کدے گئے حق غریباں دے، کدے گئے حق غریباں دے، اور کدے نازش جدوں ہل جوگاں تے واہندے ہن۔ واہ۔ بڑی چس آ، بڑی چس آ گزرے ویلے دی، جدوں ہل جوگاں تے واہندے ہن، ادوں لگدے بھیڑ اچ لگدیاں تے اکا مہر دی چھاں بن جاندے۔ ادوں لگدے بھیڑ اچ لگدیاں تے اکا مہر دی چھاں بن جاندے ہن۔ بند عرض ہے جی۔ ادوں بلبل سوز الیندا ہا، ادوں کوئل نغمے گاندی آ، ادوں چربل گھور کے تکدا ہا، ادوں لالی ناز وکھاندی آ۔ ادوں طوطے بولیاں بولدے ہن، ادوں گھگی ہو ہو کلاندی آ، ادوں چڑیاں چیں چیں کردیاں ہن، جدوں مست بہار آ جاندی آ۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ ادوں بیٹ چناں دے وسدے ہن، اج دی گل نہیں۔ ادوں بیٹ چناں دے وسدے ہن، ادوں مگھ مرغابیاں لاندے ہن، بڑی چس آ گزرے ویلے دی، جدوں ہل جوگاں تے واہندے ہن۔ ہر کہیں دے وسدے بھان ہن، ہر کہیں دی وسدی ڈھانی آ، ادوں کچے کوٹھے ہوندے ہن، ہوندی کادے نال ددھانی آ۔ واہ، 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 واہ۔ ہے حلیہ یاد نہیلے دا، ہک چاٹی لال مدھانی آ، ادوں مکھن لسی عام ہائی، بھاجی دی قدر نمانی۔ واہ، واہ، واہ۔ ساجی میرا مشاعرہ پورا ہو گیا، میں ہک دوہڑا سنا کے اجازت لینا۔ خوش کر دتا۔ کر کے ایہہ بند سنائیندا پیا، مار تقریر بربانا۔ تساں سوال بڑا اوکھا جیہا کر چھڈیا۔ ضد کر گئی اے اودھر سجناں دی، میرے جسم دا خون سکاؤ اے، مینوں ازماؤ اے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی جناب۔ ضد کر گئی اے اودھر سجناں دی، میرے جسم دا خون سکاؤ اے، مینوں ازماؤ اے۔ کیا بات ہے، کیا۔ پٹھا ٹنگ کے ہجر دی سولی تے، میرے تن توں چمڑا لاہو اے، بہوں تڑپاؤ اے۔ اور کلھا ویکھ کے کملے نازش نوں، بھکھ اپنی آپ مٹاؤ اے، بھن کے کھاؤ اے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ ضد کر گئی اودھر سجناں دی، میرے جسم دا خون سکاؤ اے، مینوں ازماؤ اے۔ پٹھا ٹنگ کے ہجر دی سولی تے، میرے تن توں چمڑا لاہو اے، بہوں تڑپاؤ اے۔ استاد جی، کلھا ویکھ کے کملے نازش نوں، بھکھ اپنی آن مٹاؤ اے، بھن کے کھاؤ اے۔ اوئے دلا نچ کے یار منا لویے، نہیں تاں موت دا حکم سناؤ اے۔ ہائے، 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 واہ، واہ۔ جشن مناؤ اے۔ بہت مہربانی۔ سلامت رہو۔ ہن میں دوہڑا سنا سکنا جی؟ بچپن دیاں یاداں مڑ آ کے مینوں یاد دیوایا اے بستہ۔ ہائے، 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 ہائے۔ بچپن دیاں یاداں مڑ آ کے مینوں یاد دیوایا اے بستہ۔ تختی تے توئے من ٹھار دا سنگ، نالے یار سکول دا رستہ۔ اور اکھیں نوٹ کے ویکھ تاں دس پوسی ماضی دی فوج دا دستہ۔ جند واریاں نازش نہیں ہٹدا، ایڈا بچپن کوئی نہیں سستا۔